بزرگ بیٹھے ہن، جنہاں نوں ماں پیو اوکھیاں پالیا ہا، جیویں بھائی ہوری ہن پرنیندے پئین، اللہ نہ کرے، تھوڑے دیہاڑے تائیں انہاں سیاݨا بݨ کے آکھݨا وی اساں وکھرے ہووݨا، تسی ساتے بھار ہو۔ اے ہاسے دی گل نہیں، تہاڈے واسطے سوچݨ دی گل ہے، گل تے غور کرنا۔ جنہاں نوں ماں پیو اوکھیاں پالیا ہا، انہاں نوں جداں کئی ہور پسند ہو گئے، وت ایدے حکم عدولی، دھکے دھوڑے اودے جی جی دے پابند ہو گئے۔ ہک کولی چ رل کے کھاوݨ آلے لڑے انج میثم کئی گند ہو گئے۔ وے ہکی گھر نوں ترائے دروازے لگے تے او وی ماں پیو واسطے بند ہو گئے۔ جنہاں نوں ماں پیو اوکھیاں پلیندا نا، وت او رت آندی وے اسے گھر دے وچ ماں پیو مہمان ہوندا، پتر میزبان ہوندے۔ ماں کئی پتر دے بوہے تے، تے پیو کئی پتر دے بوہے تے۔ جنہاں نوں ماں پیو اوکھیاں پالیا ہا، جنہاں نوں ماں پیو اوکھیاں پالیا ہا، انہاں نوں جداں کئی ہور پسند ہو گئے، وت ایدے حکم عدولی، دھکے دھوڑے اودے جی جی دے پابند ہو گئے۔ یاد رکھیں گل۔ انہاں نوں ہمیشہ یاد رکھو جنہاں تہانوں ٹورن اور اٹھاوݨ واسطے اپݨیاں ترکلیاں نوا چھوڑیاں، جنہاں دے ہتھاں تے چھالے بݨ گئے۔ جنہاں نوں ماں پیو اوکھیاں پالیا ہا، انہاں نوں جداں کئی ہور پسند ہو گئے، وت ایدے حکم عدولی، دھکے دھوڑے اودے جی جی دے پابند ہو گئے۔ ہک کولی چ رل کے کھاوݨ آلے، ماں پیو شوقیہ ہک کولی چ پا کے دیندا بھئی رل کے رہون جی، ہک کولی چ رل کے کھاوݨ آلے لڑے انج میثم کئی گند ہو گئے۔ وے ہکی گھر نوں ترائے دروازے لگے تے او وی ماں پیو واسطے بند ہو گئے۔ اور جیہڑے چھوٹے بیٹھے نے انہاں دی نذر، پچھلیاں گلاں مکا لیو، مکا لیو، مکا لو، تسی مکا لو۔ بہہ کے سنو سائیں۔ نہ نہ، ٹھیک ہے۔ پیسیاں نال اگر کہیں دی پوری ہوندی نا، گل سنیا اے بھائی، پیسیاں نال پوری ہوندی تے بینک کہیں نوں سود نہ دیندا۔ سود تے پیسے بینک آلے کدی وی نہ دیندے، کیونکہ انہاں کول رج پیسے ہن۔ پوری رب کریندا۔ توں گردے ویچ کے لوڑ مٹائیں، جیہڑے چھوٹے ویر بیٹھے، توں گردے ویچ کے لوڑ مٹائیں، کدی اپنے تیر نہ ویچیں۔ جیہڑی کہیں انسان نوں قید کرے، ایہو جہی زنجیر نہ ویچیں۔ میری مت ہے میثم خواباں دی، بھل کے تعبیر نہ ویچیں۔ کدی بھکھ دے ڈر توں زندگی وچ میرا پتر ضمیر نہ ویچیں۔ اپنے دل نوں کوئی دل لگدا ہے۔ اے وی ہک تھوڑا جیہا سخت ہے نوجواناں واسطے۔ اگے بزرگ ہوئے، وت بچے ہوئے، ہن آ داڑھی مچھ لاہندی جے پئی نا جنہاں دی، جیہڑے نویں نویں لیلیٰ مجنوں بنے ودے ہن۔ گل تے غور کرنا صرف، بھئی جداں اپنے دل نوں کوئی دل لگدا ہے تاں بندے جند تائیں وار چھڑیندن۔ اوداں عزت دی کائی پرواہ نہیں ہوندی، اچے کر نروار چھڑیندن۔ تے جداں کہیں دے دل نوں کوئی دل لگے میثم، وت بدل معیار چھڑیندن، غیرت دے ناں تے بے غیرت وت بھیناں مار چھڑیندن۔ نہیں، اے تلخ آئی نا، تسی نہیں بولے، کیونکہ اے حقیقت ہے نا، اے حقیقت ہے نا، اے تلخ ہے۔ جداں اپنے دل نوں کوئی دل لگدا ہے، او محبت ہوندی۔ تے جے او کوئی عزت دار عورت کر لے نا، تے وت برادری دی بے عزتی ہوون لگ ویندی۔ او وی تاں کہیں دی عزت ہے نا، جنہاں نال تسی پئے کریندے ہو۔ جداں اپنے دل نوں کوئی دل لگدا ہے، تاں بندے جند تائیں وار چھڑیندن۔ اوداں عزت دی کائی پرواہ نہیں ہوندی، اچے کر نروار چھڑیندن۔ تے جداں کہیں دے دل نوں کوئی دل لگے میثم، وت بدل معیار چھڑیندن، غیرت دے ناں تے بے غیرت وت بھیناں مار چھڑیندن۔ اور سائیں بھائی، ہن ہور وے عاشق، ہور وے خواب ہن، ہن ہور جئیاں تعبیراں۔ اگے بت ہن میثم، ہن نفس دی پوجا، ہر گاٹے وچ زنجیراں۔ او مر گئے سچیاں پیاراں آلے، او مر گئے سچیاں پیاراں آلے، ہن عزتاں لیراں لیراں۔ ہن سوہنی دے دو دو مہیوال ہن، رانجھے دیاں ترے ترے ہیراں۔ چس آسی، اسی بڑے تسلی نال پڑھساں۔ جیویں جیویں تھکدے ونجو، انجے انجے رخصت ہوندے ونجائے۔ آ ساڈے دل بڑے جگرے وڈے، اساں انہاں نوں رخصت کیتا جنہاں توں وکھرا نہیں نبھ سکدی۔ تسیں سارے ہی لگے ونجو، دکھ نہیں ہوندا۔ جیہڑے گھاٹے ہن او اساں جھل لئے، اس توں اگاں گھاٹا کوئی نہیں۔ سائیں، اچھا، ہن ہور وے عاشق، ہور وے خواب ہن، ہن ہور جئیاں تعبیراں۔ اگے بت ہن میثم، ہن نفس دی پوجا، ہر گھاٹے وچ زنجیراں۔ او مر گئے سچیاں پیاراں آلے، ہن عزتاں لیراں لیراں۔ ہن سوہنی دے دو دو مہیوال ہن، رانجھے دیاں ترے ترے ہیراں۔ اونوں سٹاں ہا، ملک اچ گل ناہی بچدی، نگلیندم تاں نقصان آموں۔ اگوں اگ تے پچھوں کدھ ہائی میثم، ہر پاسیوں میں پریشان آموں۔ میرے حال تے دنیا ہسدی ہائی، تے میں اس گل تے حیران آموں۔ او جیدا ڈھیر اچیرا ہاسا ہا، کدی میں اس بشر دی جان آموں۔ ہر دل نوں وی دلدار نہیں ملدا، کجھ دل بس قبرستان ہوندن۔ او جیہڑے ہسدن میثم گل گل تے، انہاں دے اندر کئی ارمان ہوندن۔ جتھے من مرضی دا ساتھی نہیں، او وسدے گھر ویران ہوندن۔ کجھ لوگ جہان تے انج وی ہوندن، جیندے ہوون نال جہان ہوندن۔